صدر ڈونلڈ ٹرمپ دا کہنا اے کہ امریکی مذاکراتی وفد اج اسلام آباد آوے گا۔ ادھر CNN نے دعویٰ کیتا اے کہ جے معاہدہ طے ہو گیا تے معاہدے تے دستخط امریکی صدر ٹرمپ تے ایرانی صدر مسعود پزشکیان کرن گے۔ امریکی صدر ٹرمپ دا کہنا اے امریکی نمائندے مذاکرات لئی اسلام آباد جا رہے نیں۔ ٹروتھ سوشل دے پیغام وچ اوہناں لکھیا، امریکی نمائندے پیر دی شام اسلام آباد پہنچ جان گے۔ نیویارک پوسٹ نوں انٹرویو وچ صدر ٹرمپ نے دسیا، سٹیو وٹکوف تے جیرڈ کشنر مذاکرات لئی پاکستان جا رہے نیں۔ امریکی صدر نے ABC news نال گل بات وچ آکھیا، ایران نال مذاکرات لئی JD Venice اسلام آباد نہیں جان گے۔ وائٹ ہاؤس دے عہدیدار دا کہنا اے JD Venice وی مذاکراتی ٹیم نال اسلام آباد جان گے۔ CNN نے ذرائع دے حوالے نال دعویٰ کیتا، جے مذاکرات دے معاملے وچ سب ٹھیک رہیا تے ٹرمپ وی اسلام آباد آن تے راضی ہون گے تے ایرانی صدر وی اسلام آباد آ سکدے نیں۔ اسلام آباد وچ صدراں دا مشترکہ اجلاس ہووے گا تے مشترکہ اعلامیے تے دستخط ہون گے۔ امریکی صدر نے ایران تے جنگ بندی دی سنگین خلاف ورزی دا الزام لایا تے آکھیا، ایران نے آبنائے ہرمز وچ گولیاں چلا کے معاہدے دی خلاف ورزی کیتی۔ ایران نے معاہدہ نہ کیتا تے اوہدے پل تے پاور پلانٹس تباہ کر دتے جان گے۔ صدر ٹرمپ دا کہنا اے ایران نوں بہت ہی منصفانہ تے معقول ڈیل دی پیشکش کر رہے ہاں۔ ایران نے ڈیل قبول کر لئی تے ٹھیک، ورنہ ایران دا اوہ حال کراں گے جو 47 سال وچ کسے امریکی صدر نے نہیں کیتا۔ ایران دی کلنگ مشین دا خاتمہ دا وقت آ